مرتضیٰ ہے. یہ آواز آ رہی ہے. لہٰذا میں تھوڑا سمجھنا چاہنا جناب امیر مسلم حسین بادشاہ دے پہلے دا پہلا امیر جس مقام تے بیٹھے ہو حسین دا وکیل آئی چھوٹا جہا تعلق کرنا چاہنا تے گل کریے دا پیان کون جناب امیر مسلم تے گل کریے دا پیان اے آل محمد دا پہلا سفیر سیدہ نویر سمیدہ امیر زمین دراز خدا گواہ ہے جو کہ سطرت بولے اور ممنونہ باوجہ پوری توجہ کون حسین دا وکیل تے گل کریے دا پیان اے آل محمد دا پہلا سفیر سیدہ امیر بابر مشکل کشا ہے بابر حوائج مشکل کشا ہے جو دی رضا ہے اور اب دی رضا ہے مسلم جناب حسین بادشاہ دا وکیل جناب امیر مسلم سرکار آج نہ کوفے تے بادشاہ نے کوفے دے اینڈ سینٹر چھ دیتے خطبہ ارد گرد لوگ کٹھے ہو گئے واقعہ کتنا خوبصورت حسین جوانی جدا پیشانی علی نور اسمان میں نال ٹکرا لے یہ بادشاہ ہے کو طریقہ دی نال ہے سرکار دا ایک صحابی مسکرایا انہاں کی انہاں دی فضیلت یا وہ جانتا ہے یا یہ اس میں جانتے ہیں لوگوں نے جڑا بار بار پوچھیا سرکار دے صحابی نے سرکار دے نوکر نے آکے لوگوں میں تو نساں اے میرا بادشاہ کس عزت کا مالک ہے کوفے دے لوگوں نے مخاطب ہو کے سرکار دا صحابی پیارا یاد رکھنا ہے پنجاب دے بھارت جو بڑی مہربانی مولا سید راز فرمائے پورا تعلق سننا ہے بادشاہ کا صحابی پیادہ لوگوں اور میں تم نسائے پنجاب تے بھارت جو نادانے جدا گھٹے بلے دے پلکدا حسین محمد پترا درے آسرا ہے محمد پترا درے آسرا ہے بہت